سبحان اللہ سبحان اللہ، تیرے نعتوں ماں قربان اللہ سبحان اللہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ آزمائش کے لپکتے ہوئے ہم گاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں، تختائے دار پہ آئے تو اسے چوم لیا، ایسے جیدار بھی تاریخ نے کم دیکھے ہیں۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ اج دا عنوان میری ملت نوجواناں واسطے سبق آموز ہے۔ اگر اس عنوان دے مطابق اپنی زندگی انسان گزار لیندہ ہے، وہ دے واسطے یقیناً بہت بڑا تحفہ ہے۔ دانشمند عقل مند لوکاں دا کہنا ہے کہ نوجوان ہمیشہ قوم و ملت دے سراں دے اوپر راج کردے نے۔ اگر نوجوان نسل ہی برباد ہو جائے پھر وہ قوم کبھی بھی ترقی نہیں کر سکتی۔ اگر نوجوان ہمت نہ ہارن تو انشاءاللہ یہی قوم اللہ انہاں نوں ترقیاں عطا فرما دیتا ہے۔ اج وہ شہزادے دا تذکرہ خیر ہے کہ جن نے اپنی جوانی اس دین واسطے قربان کر دی تھی۔ وہ ایسا شہزادہ ہے جس نے یہ نہیں دیکھیا کہ سزاواں برداشت کر لئیاں، دکھ تکلیفاں برداشت کر لئیاں، لیکن دین اسلام
اور اللہ دی توحید نو نہ سامنے رکھے۔ سیدنا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ یہ وہ شہزادے نے کہ جڑے بچپن تو لے کے آخری دم تلک انہاں نے اپنی زندگی غلامی چ گزاری، اور اکیلے ہی غلام نہیں، انہاں دی والدہ وہ بھی غلام سن، انہاں دا باپ رباح وہ بھی غلام سی، اور خود بھی حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ غلام سن۔ حبشہ تو ہجرت کر کے مکہ مکرمہ دے اندر انہاں دی والدہ اور والد آئے سن، تے مکے دے اندر آن تو بعد اس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر 12 سال سی۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ جدو پیدا ہوئے تھے، یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو 12 سال حضرت بلال چھوٹے سن، اور جدوں مکہ مکرمہ دے اندر آئے نے انہاں نے آگے امیہ بن خلف دے زیر نگر اپنی زندگی گزارنی شروع کی تھی۔ امیہ بن خلف انہاں دا مالک سی، اس دا باپ بھی دا غلام سی، اس دی ماں بھی دی غلام سی، تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ امیہ بن خلف دے غلام سی۔ وقت گزرتا گیا، ٹائم گزرتا گیا، اللہ نے پھر وہ غلامی والا جڑا رنگ کافراں والا چڑھیا سی، اللہ نے پھر اتار کے صبغۃ اللہ دا رنگ چڑھا چھڑیا۔ اللہ نے اپنے رنگ وچ رنگ دیتا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اسی شروع تو غلام سا، بچپن دے اندر بھی اور میریاں جوانیاں بھی غلامی چ گزریاں۔ امیہ بن خلف دے کافی سارے غلام سن، تے جنہ دے وچوں خاص میری انہیں ڈیوٹی لگائی سی بلال تو بکریاں چران جایا کرنا ہے، جڑیاں بکریاں دا ریوڑ انہاں نوں تو چرا کے لے کے آنا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں بکریاں دا ریوڑ لے کے جاندا، بکریاں چرا کے لے آندا، شام نوں گھر آ جاندا، دن چڑھدا پھر میں چلا جاندا، حتیٰ کہ سارا دن میں بکریاں چراندا رہتا۔ تے جڑے مکے والے سن انہاں دا یہ دستور سی، منشور سی کہ یہ روزانہ شکر دوپہر گرمی دے موسم اندر سب دے سب کٹھے ہو کے بیت اللہ دے سین میں آ جاتے، اوتھے آ کے بہ جاندے، گپ شپ لگاندے، جڑے سردار سن اپنے آپ نو مالک سمجھتے سن، تے جڑے انہاں دے غلام نوکر ہوندے سن وہ ایک سائڈ تے بیٹھ جاندے، تے جڑے بادشاہ سن مالک سمجھدے اے لہدا بیٹھ جاندے، کیونکہ وہ فرق کردے سن کہ اسی بادشاہ ہاں، اسی مالک ہاں، ساڈا تے نوکراں دا کی جوڑ ہے۔ حالانکہ اللہ نے کوئی فرق نہیں رکھیا، ہر انسان نو برابر دا انسان بنایا ہے، چاہے کوئی امیر ہے، غریب ہے، ادنا ہے، اعلی ہے، ہر ایک دا رتبہ ایک جیسا ہے رب دے ہاں، ہر بندہ ہے۔ لیکن یہ لوگ اچھا نہیں سمجھتے سن
انہوں نے اپنے خادمہ نو غلامہ نو ایک سائڈ تے بٹھا دینا، خود ایک سائڈ تے بیٹھ جانا اور مشاورت میٹنگ آئے دن پروپوگنڈے انہاں بیٹھ کے کرنے۔ ایک دن باتاں کردے کردے کہن لگے کہ اپنے کئی غلام محمد دے غلام بن گئے ہیں صلی اللہ علیہ وسلم، اپنے کئی خادم اپنا لات منات عزا حبل نو منن والے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مرید بن دے جا رہے، تے جنہ دے وچوں ایک غلام اپنے کول موجود ہے حضرت عمار بن یاسر اکبر رضی اللہ تعالی عنہ۔ عمار بن یاسر اپنے کول موجود ہے تے ذرا انہوں لیاندا جائے، پوچھیا دسیا جائے، آیا کہ اتنی دیر ہو گئی ہے قید اندر، مکے دی کفار دی قید اندر سزاواں کٹ رہے ہیں، پوچھئے تے صحیح کہ لات منات نو ہن ماندا یا کوئی؟ ادھر ابو جہل امیہ بن خلف انہاں نے اپنے غلاماں نو بھیجیا، جاؤ عمار بن یاسر نو لے کے آؤ۔ عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ نو لیاندا گیا تے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ نو ابو جہل آندا ہے، عمار دس کے دا کلمہ پڑھنا ہے، اللہ دی گل مننی ہے، نبی دی مننی ہے، یا لات منات کے سجدے کرنے نے؟ تے حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے، میرا کل بھی وہی اعلان سی، میرا آج بھی یہی اعلان ہے، کیڑا؟ لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں جے، اللہ تو علاوہ اللات منات عزا حبل مشکل کشا نہیں جے، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر نے، اللہ دے رسول نے، اللہ دے پیارے نے، میرا کال بھی یہی اعلان ہے، میرا آج بھی یہی اعلان ہے، میرا مرن تک یہی اعلان رہے گا کہ میں محمد صلی اللہ علیہ وسلم دی غلامی دے اندر آپ دی بات نو مننا گا۔ انہاں نے کی کیتا ہے، حضرت عمار نو زمین تے لٹا لیا ہے۔ اس طرح ابو جہل نے اپنا پیر دے سینے تے رکھیا، آکھیا عمار تینوں آج بڑیاں سزاواں ملن گیاں، ماریا اپنے پیراں نال دبوچیا تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اجے کلمہ نہیں سی پڑھیا۔ ابو جہل آندا ہے، امیہ بن خلف آندا ہے، اے بلال ہاتھ اندر آسا پکڑ لے، سوٹا پکڑ لے تے عمار بن یاسر نو مارنا شروع کر دے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اس طرح سوٹا پکڑے آئے، مارنو دل نہیں کردا تے حضرت عمار بن یاسر نے اس طرح حضرت بلال وال ویکھے آئے رضی اللہ تعالیٰ عنہ تے اشارہ کیتا، بلال میری گل سن ذرا، اپنے قریب کر کے آندے نے، بلال دو چار سوٹے مار لے، یہ تا تینوں تکلیفاں دین گے پر مینوں تکلیف کوئی نہیں ہونی، کیونکہ توحید دا رنگ چڑھ گیا ہے، توحید دا رنگ چڑھ گیا ہے، تو ایویں سزاواں انہاں دیاں لویں گا تے میرے مار لا جڑے دو چار مارنیاں نے۔ اللہ اکبر۔ تے حضرت بلال نے جدوں یہ گل سنی نا، کہن لگا میں تے اگے ہی لبدا سا، تھوڑا تھوڑا دین والا ہوندا سا، تے جدوں میں گل سنی او کیسا نبی ہے جیڑا انہاں نو قرآن پڑھاندا ہے، فرامین سناندا ہے، ایڈے پختہ ہو گئے نے، انہاں نو دنیا دیاں سزاواں دا ڈر ہی کوئی نہیں۔
اللہ اتنے پختہ ایمان انہاں دے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آندا ہے امیہ ماردا نہیں، کہن لگا میرے کو نہیں وجدیاں، میں نہیں مار سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت امیہ بن خلف نے اس طرح وہ کولوں آسا پکڑے آئے، پکڑ کے آندا دفع ہو جا، تو کسے کام دا نہیں، کوئی کام نہیں کر سکتا، نالے دو چار تماچے مارے۔ حضرت بلال انہیں واپس بھیج دیتا ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ پیارے بلال آندے نے میری ڈیوٹی بکریاں چران دی، میں پہاڑاں تے جایا کردا، میں چوٹیاں تے جایا کردا بکریاں لے کے۔ میں ایک دن لے کے گیا نا صبح صبح دا وقت تے میں بکریاں پیا چرانا وا، تے چراندیاں منو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جناب صدیق اکبر رضی اللہ تعالی انج دونوں بیٹھے نے، تے آقا فرماندے نے ابو بکر مینوں پیاس لگی ہے۔ کی لگی ہے؟ پیاس لگی ہے۔ تے سونیا او جیڑا سامنے کالے رنگ والا بکریاں چراندا ہے پیا، اونوں میرے کول لے کے تیا، انہاں دیاں بکریاں دا دودھ چو کے اپنی پیاس نو ختم کر لئیے۔ تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ بکریاں پہ چراندے نے، تے انہاں نو بلایا گیا، تے آپ فرماندے نے بلال انہاں بکریاں چو کیڑی بکری دودھ بہتا دیندی ہے؟ تے بلال آندا ہے انہاں چو بکری کوئی دودھ نہیں دیندی، اللہ قلیل کوئی دیندی تھوڑا بہتا دیندی ہے۔ تے آپ فرماندے نے بلال وہ بکری لے کے آ جنہیں کدی دودھ دیتا ہی نہ ہوئے، وہ بکری میرے کو لے کے۔ حضرت بلال گئے ہجے مسلمان نہیں جے، جا کے وہ بکری ریوڑ چو پڑی جنہیں کدی آج تک دیتا ہی نہیں، لے آندہ گیا میرے نبی کوڑے ہو کے بہ گیا۔ اے نبی کی کرے گا؟ نبی اس دیاں صفتاں تے بڑیاں سنیاں نے، اس نبی دے تذکرے تے بڑے سنے نے، اج کارنامے اکھاں نال ویکھ لئیے۔ تے نبی پاک فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، میرے نبی نے بکری دے جسم تے ہاتھ پھیریا، جیڑی بکری دودھ نہیں سی دیندی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دودھ نال برتن پار لے، میرے نبی نے دودھ نال برتن پار لے۔ حضرت بلال آندے نے ادھروں برتن دودھ نال پاردا گیا، میرے سینے چ ایمان وڑدا گیا۔ سبحان اللہ، میرے سینے اندر ایمان آئی آندا ہے، ڈول دودھ بکری دا دودھ نال پری جاندا ہے۔ اس نبی دی برکت ویکھی، اور جتھے میرے نبی دا پیر ہووے اوتھے رب دی خیر ہوندی ہے۔ سبحان اللہ، جتھے نبی دا پیر ہووے اوتھے نبی دی خیر، اوتھے اللہ دی خیر ہوندی ہے۔ جتھے نبی ہووے اللہ اوتھے برکتاں نازل کر دیندا ہے۔ ادھر عمار نو پوچھدا سی بلال، پہلاں بھی رنگ چڑھ گیا ہن بھی رنگ چڑھ گیا۔ پہلاں بلال پوچھدا سی عمار او نبی درس تانوں کی دیندا ہے، کس چیز دا پیغام دیندا ہے؟ تے حضرت عمار آندے سن او نبی آندا ہے بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی۔ نبی او پیغام دیندا ہے، بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی، کھانا کھلانا محمد نے دسیا، خدا نو ملانا محمد نے دسیا۔ تے کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھونا محمد نے دسیا۔
सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओ नबी आंदा है भुखियां नू रोटियां खिलाओ, तसियां नू पानी पिलाओ, गरीबां दे काम आओ। ईमान पहले ही पुख्ता होंदा जांदा है। इधर नबी दा किरदार वेखिया, आप दा अखलाक वेखिया। एक दिन दुध पिलाया रज के मेरे नबी नू, दूसरा दिन आया नबी पाक नू फिर रज के दुध पिलाया, तीसरा दिन आया बिलाल ने फिर बकरियां दा दुध चो के फिर पिलाया, ते तीसरा दिन आया ना मेरे नबी ने इस तरह दुध वाला बर्तन अपने हाथ च पकड़िया है। ते आका आंदे ने यार बिलाल 3 दिन हो गए तू सानू दुध पिलाना है, तेनू पता है मैं कौन हाँ? मैं अल्लाह दा सच्चा पैगंबर बन के आया। अल्लाह बिलाल आंदे ने मेरे लिए आर्डर की है, कलमा पढ़ ले मेरा मुरीद बन जा। आंदा लो हाथ अगे कीता ते कलमा पढ़ाओ, अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। और जिन्ना दा ईमान मजबूत और जिन्ना दे अंदर अल्लाह ने तकवा भर दिता, ईमान मजबूत हो गया। मेरे नबी दा कलमा पढ़ लिया है, हजे तक उमैया दी ज़ेरे निगरानी दे अंदर बकरियां लेके आया ना शामी अपने घर दे अंदर। आंदा है कुल हु अल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद अहद अहद अहद। ये लफ्ज़ आखी जांदा है अल्लाहु अहद अल्लाहु अहद अल्लाहु अहद। इधर अबू जाल ते उमैया बाहर बैठे ने, कन्ना च आवाज पै गई आ मुहम्मद दा तराना कौन गा रहा है, मुहम्मद दा तराना कौन पढ़दा है पिया सल्लल्लाहु अलैहि वसल्लम। इधर अंदर बड़े नाते वेखिया बिलाल आंदा अल्लाहु अहद अल्लाहु अहद अल्लाहु अहद। उमैया ने कन्नों पकड़िया, बाजू तो बाहर ले आया। आंदा तू की जुमला पिया बोलदा है, रात दा वेला ना लोकां नू सौण देना यही पढ़ी जाना अल्लाहु अहद अल्लाहु अहद। एक ही गल कहन लगे, 2-4 मारियां ते समा दिता। सुबह होएगी ते फिर तेनू पूछांगे। जदों दिन चढ़िया ना उमैया ने फिर बुला लिया। आंदा बिलाल दसगा राती की आंदा सी, आहद आहद दे जुमले आंदा सा। आंदा है अगे तेरा लात मनात दा रंग चढ़िया सी, हुण रब रहमान दा चढ़ गया है। अगे इन्ना कुफार दा चढ़िया सी जेड़ा बदबूदार रंग है, हुण रब रहमान दा खुशबूदार रंग चढ़ गया है। हुण तौहीद मेरे सीने च आ गई है, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी रिसालत आ गई है सल्लल्लाहु अलैहि वसल्लम। बिलाल नू मारना शुरू कर दिता, बिलाल नू तकलीफां देनियां शुरू कर दितियां। अल्लाह फरमांदे ने इन्ना करामाकुम इंदल्लाहि अतकाकुम। लोग तुहाडी इज्जत करन ना करन, लोग तुहाडा हया करन ना करन, मेरे हाँ वो इज्जत वाला है जेड़ा मेरे कोलों डर के रहिंदा है। मेरे हाँ वो शाना वाला है जेड़ा मेरे को डर के जिंदगी गुजारदा है, जेड़ा मेरी गल मनदा है, मेरे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गल मनदा है। ते हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु आंदे ने ओ मैया पूज पूज पुत सारी उम्र नगा लई, पूज पूज पुत सारी उम्र गुजार लई, कहंदा उमैया तेनू मुल ले आया मैं। वाह बाबा शमशाम अल्लाह रहमत नाज़िल फरमा। कैसे जुमले लिख गए, कहंदा उमैया तेनू मुल ले आया मैं, बैठे न कमे ताई अनाज खवाया मैं, हो गया मोमन अज पताए पाया मैं। हजरत बिलाल अगों आहो पुकारदा
نام محمد والا صلی اللہ علیہ وسلم نام محمد والا کارج ٹھار دا تے آندا کی پوج پوج بہت ساری عمر لنگا لئی پوج پوج بہت ساری عمر لگا لئی رب تو بیگانے ہو کے میں عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں سچی سرکار دا نام محمد والا سینے نو ٹھار دا کلمہ جا پڑھیا کافر ہویا حیران سی کلمہ جا پڑھیا کافر ہویا حیران سی واحد دی آواز لگی دل وچ بان سی کہندا بلال تائیں او ظلم شیطان دا کہندا بلال تائیں او ظالم شیطان سی چھڈ دے کلمہ چاٹ چہرے تے ماردا چھڈ دے کلمہ چاٹ چہرے تے ماردا نام محمد والا سینے نو ٹھار دا آمینہ دے لال علیہ السلام دا دیوانہ بن گیا ہے بلال آمینہ دے لال علیہ السلام دا پروانہ بن گیا ہے بلال رب دا قرآن کہہ رہا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا او لوگ جنہاں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے تسی بھی آگو ساڈا رب ساڈا حاجت روا گونج پیچے ساڈا حاجت روا ساڈا مشکل کشا سانو لاداں دین والا ساڈیاں ڈوبیاں تارن والا ساڈیاں مشکلاں دور کرن والا اور فرشتے لے کے لے جان قیامت نو گواہی پہ جائے ڈوبیاں تارن والا تار دیاں ڈوبن والا اللہ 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 ہے اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں جے اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں جے اللہ تو علاوہ داتا گنج بخش کوئی نہیں جے اولاداں بھی رب دیندا ہے مشکلاں بھی رب دور کردا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا جنہاں لوکاں نے کہہ دیتا ساڈا رب اللہ ہے ثم استقاموا پھر او دے تے پکیاں ہو گئے پھر او دے تے پختہ ہو گئے پھر او تے جاناں لٹا دتیاں پھر خون بہا دیتے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے پھر اپنی جاناں نثار کر دتیاں اے امیہ ظالم آندا ہے آ بلال دیاں ٹنگاں نو رسے پا لو مکے دے بازاراں چ کھچو گرم ریتا تے لے جاؤ تے انو کسیٹو اس طرح گنڈے لٹیرے مگوا لے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اس طرح رسیاں دے نال جکڑنے آئے مکے دے بازاراں جو کمایا جا رہا ہے میرے پیارے بلال نو سزاواں دتیاں جا رہیاں نے تکلیفاں پہنچائیاں جا رہیاں نے حضرت بلال پھر بھی آندے نے احد احد اور جنہ مرضی ظلم کمال ہے پامے بال دی آگ تے لٹال میں کلمہ نہیں چھڑنا جنہ مرضی ظلم کمال پامے بال دی آگ تے لٹال میں کلمہ نہیں چھڑنا ادھر بلال نو کسیٹیا جا رہے ہیں مکے دے بازاراں دے اندر بڑیاں بڑیاں سزاواں دتیاں جا رہیاں نے ایک جگہ بیراؤ دا نام بیرا نامی جگہ ہے اوتھے بڑی گرمی ہوندی ہے مکے دا علاقہ ہے بڑی سخت گرمی اس
اس جگہ نو عربی دے اندر ہرا آندے نے جتھے اگ برسائی جاندی ہے او دا مطلب ہے ہرا دا کہ اتنی گرمی جویں اگ ہوندی ہے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو امیہ ظالم ابو جالو سے ہرا نامی جگہ تے لے جاندے نے اتنی زیادہ گرمی ہے گرم رہتا ہے میرے پیارے بلال نو گرم رہتا تے لٹایا جاندا ہے اپنے نوکراں تے چاکراں نو آندا ہے جلدی کرو اگ بالو اگ بالی گئی نا تے جدوں کولے بن گئے نا پیارے بلال نو آندے نے بلال کلمہ چھڑ دے جا کولےاں تے بہنا پئے گا جاں سزاواں چکھنیاں بہن گیاں حضرت بلال آندے نے تہاڈیاں سزاواں مینوں کچھ نہیں آندیاں تو ہیت اندر رہ کے مار کھان دا اپنا ہی مزہ ہے جے دل اندر تو ہی آ جائے انہوں دنیا دیاں سزاواں کچھ نہیں آندیاں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کولے بڑھ دینے پہ پیارے بلالوں تے لٹا دیتا گیا ہے چربی کھر دیئے کولے بجھ جاندے نے پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ نے ادھر پاسا پلٹن لگے نے پاسا پرتن لگے نے ادھر امیہ نے آ کے سینے تے پیر رکھیا کہن لگا پاسا بدلنا نہیں ایویں لیٹے آ رہے ایویں تینوں اسی سزاواں دیندے رہاں گے ادھر اتنیاں سزاواں دتیاں جاندیاں نے تے امیہ تے ابو جال واپس چلے گئے سزاواں دے کے حضرت بلال اوتھے لیٹے نے شام دا وقت ہویا نا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اس طرح کھیتی باڑی کرن واسطے جایا کر دے اس رستے چو گزر کے جایا کر دے حضرت بلال جدوں ویکھیا نا تے قریب آ کے بہ گئے اپنے صافے دے نال منہ صاف کیتا حضرت بلال دا رضی اللہ تعالیٰ عنہ دا نال آندے نے بلال تو ہی بلال ہے نا جیڑا سانو آ کے دودھ پلاندا رہیا ہے ہاں میں وہی ہاں تیرے نال کی مسئلہ پیش آیا ہے تینوں کیوں کولیاں تے لٹایا ہے آندہ جدوں دا میں کہہ دیتا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اور جدوں میں محمد دا کلمہ پڑھ کے آیا سا تو آڈے کولوں صلی اللہ علیہ وسلم تسی بھی موجود سو ادوں تو لے کے آج تک مینوں سزاواں ملی جاندیاں نے اس دن تو لے کے آج تک مینوں سزاواں ملدیاں نے پئیاں میرے بلال دا قصور کی ہے میرے بلال دا جرم کی ہے انہیں محمد دا کلمہ کیوں پڑھیا ہے صلی اللہ علیہ وسلم او آج دے نوجوانوں یہ تواڈے واسطے بھی پیغام ہے بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اپنیاں تکلیفاں برداشت کر کے دین نہیں چھڈیا اسی تکلیف دے اندر نمازاں چھڈ دینے اسی روزے چھڑ دینے وہاں اسی نیکیاں چھڑ دینے وہاں اسی پیچھے ہو جانے وہاں اور ویکھنا پیارے بلال نو کنیاں سزاواں مل دیاں سن بلال پھر بھی آندا سی قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد امیہ پھر آ جاندا تے بلال نو سزاواں دیندہ آگے ایک دن چھاپا سولاں والا مگوا لیا اور سزاواں سخت نیچے بھی آگ اتے چھوٹے سوڑاں والے اللہ سوڑ سمجھ دے ہو اکنڈے ایک دن چھاپا سولاں والا مگوا لیا ریت تتی اتے نالے لٹا لیا واجہ جد چھاپا سولاں بدن کھا لیا وجہ جد چھاپا سولاں بدن کھا لیا کلمہ شریف ریا بلال پکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم ایک دن کفار رل کے حاسا بنا لیا
ایک دن کفار رل ہاسا بنا لیا رسا بلال دیاں لتاں نوں پا لیا مکے دیاں لڑکے ہاتھ اینا پھڑا لیا ہر ایک بدکار ویکھو تاڑیاں ماردا نام محمد والا سینے نوں ٹھاردا ریت کے پتھروں اتے پھر کسیٹ دے ریت پتھراں اتے پھرن کسیٹ دے جسم تے داغ پہ گئے جویں پھل نے چھینٹ دے درد مندیاں ویکھ اکھاں میٹ دے درد منداں ویکھ اکھیاں نوں میٹ دے ترس نہ کھاوے ہرگز اے ٹولا کفار دا نام محمد والا سینے نوں ٹھاردا نام محمد والا صلی اللہ علیہ وسلم پیارے بلال نوں بڑیاں سزاواں دتیاں جاندیاں پیارے بلال نوں بڑیاں تکلیفاں دتیاں جاندیاں صدیق اکبر نے دیکھیا ایک دن دو دن جا کے اللہ دے نبی نوں دسیا سونیو تہاڈا یار بلال جنے کلمہ پڑھیا ہے رضی اللہ تعالی عنہ سونیو نوں تے بڑیاں تکلیفاں دتیاں جاندیاں نے بڑیاں سزاواں دتیاں جاندیاں نے میرے آقا فرماتے نے پیارے یار ابو بکر جا بلال دے کول جا کے دلاسے دے بلال نو جا کے صبر دی تلقین کر پیارے بلال نو رضی اللہ تعالیٰ نو صدیق جان لگے میرے آقا فرماتے نے ابو بکر رک جا ایک اور پیغام لے جا میرے بلال نو آکھی تیرا آقا سلام بھی آندا ہے آقا تینو سلام بھی آندے نے ادھر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے بلال پیاریا تینو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سلام بھیجے آئے بلال دیاں درداں مک گئیاں تکلیفاں مک گئیاں کیونکہ محبوب دا سلام آ گیا ہے دل دے اندر محبت آ گئی دل دے اندر پیار اور آ گیا آندے نے بلال حوصلہ رکھ صبر کر انشاءاللہ جلدی اللہ تینو آزادیاں دے گا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آندے نے میرے دل چ خیال آیا میں بلال نو خرید لواں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو خریدن دا وقت آیا نا تے جیڑا ابو بکر دا غلام ہے او دل دا کالا ہے رنگ دا چٹا ہے بلال رنگ دا کالا ہے دل دا چٹا ہے سبحان اللہ دل دے اندر ایمان ہی ایمان ہے دل دے اندر تقوی تقوی آندے نے غلام میں دے دینا بلال میں لے لینا اس طرح سودا ہو گیا میں گل نو ذرا جلدی کراں گا وقت قریب ہے وقت ختم ہون والا ہے ادھر بلال دے لے لیا گیا او جیڑا مسلمان نہیں سی غلام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس امیہ بن خلف نو دے چھڑیا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے مرید بن گئے نے تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت صدیق اکبر لے کے آ گئے نے ادھر میرے نبی نے جدو ہجرت کی تھی نا مدینہ منورہ تے آقا علیہ الصلوۃ والسلام نے مسجد نبوی دی تعمیر فرمائی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابہ رک جاؤ نماز دا وقت ہو گیا آئینہ بلال بن رباہ آئینہ بلال بن رباہ منو دسو بلال کتھے وے سبحان اللہ تو آڈے چو بلال کتے وے اِنَّا كَرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ
اس آیت کی تفسیر ان اکرمکم عنداللہ اتقاکم، مکے والیاں بلال دی عزت نہ جانی، میرے محبوب نے بلال دیاں عزتاں کی دیاں، انہاں کافراں نے کچھ نہ جانیاں پیارے بلال نو، پر اللہ دے ہاں بلال دیاں بڑیاں شاناں نے، اللہ دے ہاں حضرت بلال دا بڑا مقام ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ فرماندے نے آئینہ بلال ابن رباح، بلال کہتے یا رسول اللہ میں موجود ہاں، آپ فرماندے نے مسجد نبوی دی چھت تے چڑھ جا، چڑھ کے تے اج محمد دا نام بلند کر دے، اج رب دی توحید دا اعلان کر دے، اللہ اکبر اللہ اکبر۔ بلال نے اذان دیتی، پورے مدینے دی اندر بلال دی آواز گونج دی سی، سبحان مؤذن مصطفیٰ بنے صلی اللہ علیہ وسلم۔ حضرت بلال اذان دیا کر دے، آپ فرماندے نے کوئی بھی اذان نہیں دے گا میرا بلال دے گا۔ اللہ نے تھلیوں اٹھا کے، اللہ نے کافران دے ظلم و ستم چو اٹھا کے، اللہ نے مسجد نبوی دے چھت تے چڑھا چھڑیا ہے، اللہ نے انیاں عزتاں دے دیتیاں نے پیارے بلال نو، انیاں شاناں دیتیاں نے میرے بلال نو رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت بلال اذانہ دیا کر دے، جدو بدر دا مقام آیا نا، بدر دی جنگ ہوئی نا پہلی جنگ، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ جنگ دے اندر گئے نے، ادھر حضرت بلال بھی گئے نے، اوہی امیہ جے تھلے پہ آئے، بلال قدم رکھ کے اتے کھڑائے، ان اکرمکم عنداللہ اتقاکم۔ تے آندہ ہے بلال 10 امیہ آج آ گیا نا وقت، اپنے آپ نو مالک تے وڈا سمجھدا سے، آج میرے قدمہ دے تھلے پہ آئے، مینوں رب نے عزت دیتی ہے، رب نے مینوں شان دے دیتی ہے، رب نے مینوں مقام دیتا ہے، تے کافرو بے ایمانو تسی ایویں مردے رہو گے۔ حضرت بلال نے امیہ نو قتل کیتا ہے اپنے ہتھاں دے نال رضی اللہ تعالیٰ عنہ۔ واہ بلال تیری عظمت تو صدقے جاواں، واہ بلال تیری شانہ تو صدقے جاواں۔ ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جنت گئے نے، آپ معراج کرن گئے نے، تے آپ علیہ السلام دے جنت وڑن تو پہلے آوازاں آ رہیاں نے، قدم جے میں کوئی بندہ تردا ہے پیا، آپ فرماندے نے جبریل آ میرے تو پہلے جنت کیڑا آ گیا ہے، آ جبریل آندا سونیو اے تواڈے تو پہلے تے کوئی نہیں آیا۔ بلال چل دا مکے دے بازاراں جے آواز جنت چا رہی ہے، اور جنوں توحید دا رنگ چڑھ جائے، اللہ جڑا رب والا بن جائے، اللہ پھر انہوں عزتاں دیندا، ان اکرمکم عنداللہ اتقاکم۔ جڑا رب کو ڈر جائے، ڈر کے اپنی زندگی گزارے تے اللہ شانہ دے چھڑدا ہے۔ یہ مقام ہے پیارے بلال دا۔ میرے نبی آئے نا، آپ فرماندے نے بلال کیڑا عمل کرنا ہے جے دی وجہ تو جنت چ پیراں دا کھڑا کر رہا ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی عمل بھی خاص کوئی نہیں، ایک کوئی کرنا وا جدو وضو کر لینا 2 رکعتاں ادا کر لینا وا، تم ہی پڑھیا کر، اللہ تینوں بھی عزت عطا کر دے گا، جنت جان دا حل بن جائے گا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ میرے اللہ نے بڑیاں شاناں عطا فرمائیاں، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی پیارے بلال نو بڑیاں عزتاں دیتیاں۔ اے نہیں رنگ دا کالا ہے، موٹے ہونٹاں والا ہے، نفرت نہیں کیتی، بلکہ میرے نبی نے بلال نال پیار کیتا ہے، میرے نبی نے بلال نال محبتاں کیتیاں نے۔ وقت گزردا گیا، میرے نبی دنیا تو فوت ہو گئے، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسول افئن مات او قتل انقلبتم علی اعقابکم فمن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔
آمینہ دلال علیہ السلام دنیا تو رحلت فرما گئے صلی اللہ علیہ وسلم. ادھر پیارا بلال رضی اللہ تعالیٰ عنہ جلی بسترہ بننے آئے اپنے کندیاں تے رکھ لے آئے. صدیق آندے نے بلال چلے آئے کہن لگا جے میں تیرا غلام سا تو کہہ دے تو میرا غلام ہے تینو خریدیا سی تے میں نہیں جاواں گا. جے تو آنا ہے تینو میں اللہ واسطے آزاد کیتا سی تے پھر میں تیریاں غلامیاں چ نہیں پھر میں جتھے مرضی جاواں تے مینوں کو روک نہیں سکدا. او ابو بکر مدینے رہ کے کراں کی جدو مدینے والا دسدا ہی نہیں جے دے نال محبت سی جے دے نال پیار سی اج مینوں یار نہیں دسدا اج مینوں پیارا نہیں دسدا. کہندا بلال راتاں کالیاں آیاں نے کہندا بلال راتاں کالیاں آیاں نے ٹر گیا سونا پیاں لباں لمبیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں ماراں کھائیاں نے او حسین اج دسدا نہیں. جدوں دا دفن کیتا احمد پیارے نو جدوں دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا سنجا مینو دیس بیچارے نو ترس گئیاں اکھاں اس انتظار نو پر او چن دسدا نہیں. کہندا معاذ میرا جی نہیں لگدا کہندا بلال میرا جی نہیں لگدا بچ گیا دیوا اچا چان سارے جگ دا بج گیا دیوا چانن سارے جگ دا سڑ گیا سینہ پامبڑ بلیا ہے اگ دا چین نہ آوے میرے تائی بعد وفات بانگ آکھی بلال نے بات وفات بانگ آکھی بلال نے کلمہ شہادت پڑھ کے آیا بلال نے رو رو صحابہ سارے ہوندے حال و برا حال نے کسے آرام آوے نائی. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ دمشق دے اندر چلے گئے نے اوتھے جا کے اپنا وقت پہ گزار دینے. ایک دن ستیاں پیاں میرے نبی دیاں خواب اندر زیارتاں ہو جاندیاں نے تے آپ فرما دینے بلال یار بے وفائیاں کر آئے ہیں میرے مدینے نو چھڑ آئے ہیں مینوں کلیاں چھڑ آئے ہیں. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جلدی جلدی چلے نے دمشق وچوں یا رسول اللہ میریاں کوتاہیاں معاف کرے آجے یا نبی اللہ مینوں معاف کرے آجے. اس طرح خواب تو اٹھے نے صبح ہوئی ہے تقریباً 6 تو 7 دن دمشق وچوں حضرت بلال نو مدینے آن تے لگے نے. تے حضرت بلال جدو مدینے چ داخل ہوئے نا رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے بچیاں نو بھی پتہ لگ گیا ہے مدینے دے بڑیاں نو بھی پتہ لگ گیا ہے. انہاں نے آوازاں دتیاں نے او یارو بلال آ گیا ہے نبی دا بانگا بلال آ گیا ہے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت بلال جدو مدینے داخل ہوئے نا مسجد نبوی دے اندر تے ادھر صحابہ نے بلال یار اج نبی والی اذان ہی
سنا دے بلال اج نبی والی اذان ہی سنا دے بلال آندا میرے کول اذان نہیں دتیاں جانیاں اج وہ اذان میرے کول نہیں دتی جانی ادھر حسن حسین بھی آئے آ کے بلال نو جفیاں پائیاں ملے تے آندے نے بلال اج نانے والی اذان سنا دے رضی اللہ تعالی عنہ حضرت حسن حسین بلال نو آندے نے تے ادھر صحابہ آندے نے اے پیارے بلال اے او حسن حسین نے جنہ دی گل کدی نبی بھی نہیں موڑی سی تے بلال تو بھی نہ موڑی اللہ بلال آندے نے رضی اللہ تعالیٰ عنہ ہاں ہاں نبی پاک نے کدی حسن تے حسین دی گل نو نہیں موڑیا سی اج انہاں نے مینوں کہہ دیتا ہے تے میں سنا دینا وا اللہ اکبر اللہ اکبر پیارے بلال دی اوہی اذان ہے اج اوہی سما بن گیا ہے صحابہ دا جنبے غفیر بیٹھا ہے پیارے بلال اذان دے رہے نے پر محمد نظر نہیں آ رہے صلی اللہ علیہ وسلم نبی دا دیدار نظر نہیں آ رہا پیارے بلال اگے کیا کر دے اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ نبی پاک دا مکھڑا سامنے ہوندا میرے نبی دا چہرہ سامنے ہوندا اج نبی پاک دا چہرہ نظر نہیں آ رہا ہے پیارے بلال بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے آ ویکھنا انہاں صحابہ نو نبی نال کنا پیار ہے نبی نال کنیاں محبتاں نے انہاں نے اپنیاں جاناں واریاں اسی شراباں نہ چھڑ سکے انہاں نے اپنیاں جاناں واریاں اسی داڑیاں نو معاف نہ کر سکے انہاں جاناں واریاں اسی بدکاریاں نہ چھڑ سکے انہاں نے اپنے آپ نو کوڑیاں تے لٹا لیا اسی نمازاں نہ پڑھ سکے انہاں نے اپنے آپ نو قربان کر لیا یا نوجوانوں او بابیو بچیو ماؤں بہنوں انہوں نے اپنے آپ نو قربان کر لیا ہے لیکن اسی گناہاں تو اپنے آپ نو پاک نہ کر سکے اپنے آپ نو جان نثار نہ بنا سکے انہوں نے دنیا تے رہندے اپنے آپ نو جان نثار بنا لیا ہے او پیارا بلال شان بلال سنن والیا سیرت بلال سنن والیا اپنی زندگی میں بنا لے جویں نبی تے نبی دے صحابہ نے بنا لئی ہے آکھو انشاءاللہ اونا طرح زندگی گزاراں گے ساڈا مرنا ساڈا جینا ساڈی خوشی ساڈی غمی صحابہ طرح ہوئے گی کہ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عن میں دنیا تے اونا تے راضی ہو گیا میں اونا تے او میرے تے راضی ہو انشاءاللہ ساڈے تک بھی یہ پیغام آ سکتا ہے اگر اسی بھی اپنی زندگی نو قرآن و حدیث دے مطابق گزاراں گے ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ انہاں لوگاں نو عزتاں شاناں عطا کردا ہے جڑے اپنی زندگیاں نو نبی تے قرآن تے حدیث دے مطابق گزار دے نے سبحان ربک رب العزت عما یصفون سلام علی المرسلین والحمدللہ